بالسيفين والرمحين وشرفنا بحب الزهراء التي فضلت على نساء العالمين بجعلنا من الباقين على مصاب الحسن والحسين وتسعة من ذرية الحسين الذين من بقى على مصابهم رجح حسناته وعمال الساقلين وهم أئمة المشرقين وهداة المغربين صلوات الله عليهم ودامت النيران اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید و فرقانہ الحمید و اصدق القائلین و قولہ الحق بسم اللہ الرحمن الرحیم یوم ندعو کل اناس بامامہم فمن اوتی کتابہ بیمینہ فاولئک یقرؤون کتابہم ولا یظلمون فتیلا صلوات بواد بواد حضرات گرامی سادات مومنین سلام علیکم توفہ یا علی مدد 5/12/14 توڑا میرا اتنے ہونا قبول فرما جتنے بیٹھے ہو مالک صاحب دے دلی مقاصد پورے فرما مومن مقصود دے مولا دینی دنیاوی حجات پورے فرما بانی مجلس حضر عباس دی تمام دلی نیک خواہشات مالک پوریاں فرما ہر علی ولیلہ پڑھن والے ماتمی عزدار دے بار میں آقا محافظ ہو ساڑی فوج نو مالک دن دگنی رات چگنی ترقی نصیب فرما سیلاب زندگان دی مالک پریشانیاں دور فرما ساڑی فوج نو مولا دن دگنی رات چگنی ترقی نصیب فرما ساڑی فوج جنگ نہیں ہار سکتی انہاں جنگی نعرہ حیدری تو شروع کیجیے باوضو کھڑا ممبر تے قرآن تے دونوں ہاتھ ہیں جی میں ماں تے دھی نال نکاح حرام ہے ایمیں غیر سیدہ سیدزادی نال نکاح حرام کچھ لوگ کہیں دے نہیں امام دی لوڑی کوئی نہیں آج دی مجلس میں دسنا ہے دنیا چی امام تے ہادی دی کی ضرورت ہے مرن تو بعد امام دی کتھے ضرورت پہنے 15واں پارہ سورہ بنی اسرائیل 8ویں رکوع دی پہلی آیت اللہ نے مسلمانوں نے خطاب کیتا قرآن دے قاریوں رسول دے غلاموں نظام مصطفیٰ دے شدائیوں اسلام دے فدائیوں شیعہ سنی بھائیوں اللہ فرمایا مسلمانوں گل اپنے ذہن وچ اچھی طرح نقش کر لو دنیا وچ کوئی بندہ امام دا منکر ہوے یا قائل دنیا وچ کسے بندے دا امام ہوے یا نہ ہوے مگر قیامت والے دن محشر دے دہاڑے کسے نوں ماں جمیا نہیں جڑا بغیر امام دے تلکڑی تے آ کے اپنے امراں دا وزن کرا سکے بے شک نعرہ سبحان اللہ بے شک امروں ہوں دیا ایک بندے نے آکھا مجمع ہلتا ہی نہیں میں کیا آکے ویخ لے سارے ہی لنڈا ہے بول دے نہیں میں کیا پتہ نہیں کیا نہیں بول دے تو سائیاں تو ذکر ہوئے تھے مومن نہ بولے یوم ندعو کل اناس بامامہم اللہ فرمایا وہ دن کے جس دن ہم بلائیں گے ہر شخص کو اس کے اپنے امام کے ساتھ فمن اوتی کتابہ بیمینہ جن کے نامہ مال کو ان کے داہنے ہاتھ میں دیا جائے گا فاولئک یقرؤون کتابہم وہ اپنے نامہ مال پڑھیں گے پکار اٹھیں گے لا یظلمون فتیلا یا اللہ ساڑھے نال کوئی ظلم نہیں کیتا گیا جو دنیا تے کیتا سی ہوئی کھٹ رہے ہیں جو بویا سی ہوئی کٹ رہے ہیں کیوں سنیو قرآن نے دس دیتا امام ضروری ہے امام ہونا تے عملہ تولیا جانا وگرنا عملہ دی کوڑی ویلیو نہیں معاشر دے میدان جنہ لوکاں کہنا ساڑھے کوئی امام نہیں فرشتیاں کہنا ساڑھے کو توڑے عملہ نو تولن واسطے کلوگرام نہیں ساڑھے کو بٹا ہی کوئی نہیں اے بندہ کہتا ہر شخص امام نال نہیں اٹھنا ماں نال اٹھنا میں کہا نہ پھر تیرے بابے آدم نے اٹھنا نہ ماں حوا نے نہ دی ماں تو بکھا دے ترجمہ تیرے اللہ مان لگے ہیں دنیا ویچ امام دی کی ضرورت ہے کھوڑی کیاں پارا سورہ سجدہ آیت نمبر 24 میرے خالق دا قرآن میرے مولا دا پاک فرمان بسم اللہ الرحمن الرحیم وجعلنا منکم ائمۃ یہدون بامرنا لما صبروا
اللہ فرمایا ہم نے چند ہستیوں کو دنیا میں امام مقرر کیا ہے جو ہمارے حکم سے ہماری اجازت سے ہمارے آرڈر سے لوگوں کو ہدایت کرتے ہیں ہدایت یاد رکھو یار اے بھائی جی نبی امام دنیا تے ہدایت کی تے آئے نا اچھا جڑا کہ نبی ہدایت کرنا ہی آئے تے نبی دنیا تے پولیو دے قطرے پہ آنا ہے نہیں جڑا کہ نبی ہدایت نہیں کر سکتا جاہل ہی نہیں ابو جہل اللہ فرمایا ہم نے چند ہستیوں کو امام مقرر کیا ہے یہدونا بیامرنا جو ہمارے حکم سے ہدایت کرتے ہیں قرآن اے آکھیا ہی نہیں کہ اللہ یادی ہے قرآن کہندہ اللہ دے نال اللہ نے جنہوں نے ہدایت دی طاقت دی تھی وہ بھی ہادی نے وہ تیرا استاد مرشد ہادی ہے تیری اماں ہادی ہے جنہیں تنوں 12 امام دسنے تیرا بابا ہادی ہے جڑا ہدایت کرے عربی چونوں ہادی کہندے نے جڑا رہنمائی کرے صلوات پڑھے بابا دے بلند ہدایت کنو کہندے نے ابتداء قرآن چی اللہ کیا حدل للمتقین بائے بسم اللہ تو لے کے سینے والناس تک پورا قرآن ہدایت تے سونیا ہدایت تو بندہ کر سکتا ہے جدے سینے چ مکمل قرآن ہوئے جنہوں پورے قرآن چ صرف ایکو آیت نعرہ حیدری تیسری آیت ضرورت امام اور حدیث بائیاں پارا ہے سورہ فاتر آیت نمبر 24 وَإِن مِّنْ أُمَّةٍ إِلَّا خَلَا فِيهَا نَذِيرٌ خالق فرمایا ہم نے کوئی ایسی امت نہیں بنائی جس میں عذاب الہی سے ڈرانے والا نبی امام ہادی نہ بنایا تینا تا ضرورت امام اور ہادی تے چوتھی آیت کھول 13واں پارا سورہ رعد آیت نمبر 7 خالق فرمایا انما انت منذر ولکل قوم ہاد اللہ فرمایا میرا سنیا محبوبہ میں نے دنیا میں بھیجا ہے عذاب الہی سے ڈرانے کے لیے والے کل قوم نہاد اللہ قرآن نے فرمایا ہم نے ہر ایک قوم کا ہادی بنایا ہے ہدایت دینے والا ہادی یا قوم وچوں باہر نگل یا ہادی من اللہ جو قرآن چاہیا والے کلے قوم نہاد ہم نے ہر ایک قوم کا ہدایت دینے والے ہادی بنایا تے جڑا کہ ہادی ہے ہی کوئی نہیں اور قوم چی کوئی نہیں صلوات پڑھے چار آیتاں ضرورت و امام اور ہادی دے 5 دن پاک دے صدقہ 5ویں آیت سن یہ آیت حافظ کاری جمعے دے خطبیاں چ بھی پڑھ دینے پر کسی نو پتہ نہیں شاید تو ثابت کی ہوندہ ہے 12ویں آقا دی تواڈے نوکر تے کرم نوازی پہلا پارا ہے سورہ بقرہ شریف آیت نمبر 3 اور 31 خالق فرمایا انی جائلن فی الارض خلیفہ میں آدم نو زمین تے اپنا نائب جانشین خلیفہ مخلوق دا ہادی بناون والا صدقے دیاں کھلاں کھا کے مولویاں دی مات ماری گئی اللہ نے ہادی پہلے بنایا مخلوق بعد وچ بنائی چاچا جی ہادی امام پہلے بھی بسم اللہ مولا تواڈی نیاز قبول فرما اللہ نے ہادی امام خلیفہ پہلے بنایا پہلا انسان ہی اللہ نے آدم بنایا تے بنایا بھی ہادی ہے عام مخلوق اللہ بعد وچ بنائی پہلے ہادی بنایا آج مخلوق جمی بھی نہیں سی ہادی ہے سی 5 آیتاں قرآن دیاں نے 10 دیتاں دنیا وچ امام تے ہادی تو بغیر گزارا نہیں تے معاشر دے میدان وچ چارہ نہیں حدیث نبوی سنانا قرآن تو بعد دوسرا نمبر چاچا حدیث دا ہے دوسری مسند احمد بن حنبل ہے جلد نمبر 496 شہنشاہ انبیاء تار جارے ختم نبوت ہادی دو عالم دعا جہانہ وچ ہدایت کرن والے سونے مکی تے مٹھے مدنی کالی کملی والی سرکار نور من نور اللہ رسول حاضر ناظر رسول علم غیب جانن والے سبت گمد والی سرکار ارشاد فرمایا ممات بغیر امامین مات امیتتن جہلیتن نبی فرمایا جڑا بندہ مر گیا بغیر امام دے ہادی دے کافر مریا میں نہیں آکھیا رسول آکھیا ہے جڑا بغیر ہادی دے جاہلیت دی موت مریا
جہالت نہیں جاہلیت، جہالت علم دے مقابلے چ، جاہلیت تو دور ہے جڑا مصطفیٰ تو پہلے دا دور ہے، بے ایمانی دا دور، کفر دا دور، ظلم دا دور، ڈنڈکے دا دور، ملاوٹ دا دور، بے ایمانی دا دور، جڑا بغیر امام دے مر گیا انجے ہی ہے چاچا، جویں حضور دے لانے نبوت تو پہلے کدرے جمعہ سی تے اوتے کدے پھڑک گیا او دا دین نال تعلق ہے نہیں، اوتھے مر کھپ گیا کدرے۔ اے گیلے وال والے گیلے وال، اچھا گیلے، چلو خیر، مالک آباد شاد رکھے۔ دوسری حدیث سنانا، شرح قائد نسوی سوا 142 لاہور دا چھاپا ہے۔ آقا دو جہاں فرمایا ممات ولم یعرف امام زمانے کی ماتا میتا تن جاہلیتان، سرکار دو عالم فرمایا جڑا بندہ مر گیا اس نے اپنے زمانے دے امام تے ہادی دی پہچان نہ کیتی، کافر مرے ہے۔ حدیث نبی نے دس دیتا ساڑھا کم بنی امام نو پہچاننا ہے، معرفت امام زمانہ بنانا ساڑھا کام نہیں، وہ 12واں امام اللہ نے بنا تا کلنا ہے یا تسا پھڑ کے بنانا ہے؟ اساں صرف پہچان کرنی ہے نا، بنانا۔ یہی تے گل اسی شیعہ قرآن چاہ کے سمجھانے ہیں، جس دا 12واں جس رسول دا 12واں کسی انسان نے نہیں بنانا، اللہ بنا کے بھیجنا ہے، انہاں پہلا خلیفہ لوکاں سکیفے لوکے کی میں بنا لے ساڑھے 12ویں ہونا آسمان تو ساڑھا آخری بھی آیا، آسمان تو لوکاں دا پہلا بھی آیا، تو کھڑی چو سلمان بڑے بابا دے بلند عرض کرا دو حدیثہ سنائیاں۔ تیسری حدیث مجمع زوائد کتاب علامہ حیثمی جلد نمبر ہو دی 9 سوا 211 ہے۔ برادران اسلام دا 8ویں صدی دا محدث علامہ حیثمی حدیث نبی درج کردہ شیعو سنیو توڑے میرے مصطفیٰ سرکار دو عالم ہادی دو عالم فرمایا یا علی ممات وہو یوبویدو کا ماتا میتا تن جہلیتان، یا علی جڑا بندہ مر گیا انہیں تینوں امام تے ہادی نام نیا کافر مریا ہے۔ حدیث رسول سڑا رہے ہیں علی ولی اللہ، علی ولی اللہ، میں کافر نہیں پیا کہندہ، رسول فرمان دیں او جاہلیت دی موتے کوہر دی موتے مار گئے۔ قرآن دیاں 5 آیاتاں نے، رسول دیاں 3 حدیثاں نے دس دیتا دنیا وچ امام تے ہادی دے بغیر گزارا نہیں تے محشر دے میدان وچ چارہ نہیں۔ جڑی گل قرآن و حدیث سے سمجھنا آئے تے صحابہ کل پوچھی دیئے، آؤ شیعو سنی ڈال کے صحابہ کل چلیے سیڈوں سلاب سلوب تو بچ کے صحابہ نو پوچھئے امام ضروری ہے کہ نہیں۔ شرح فقہ اکبر کتاب مولا علی قاری اہل سنت دے 9ویں 10ویں صدی دے محدث مولا علی قاری شرح فقہ اکبر سوا 136 اہل سنت دے عالم کمال گل لکھی فرماندن والے انہ صحابہ جالو احم المہمات نصب الامام حتی قدموا علی دفنہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اہل سنت دے عالم دین مولا علی قاری لکھ دینے امام ایڈا ضروری ہے، ایسے وجہ تو چند مسلمانہ نے نبی دا غسل چھڑیا، کفن چھڑیا، جنازہ چھڑیا۔ انہوں نے کہا جی رسول نو غسل دیندے رہ گئے، کفناندے رہ گئے، جنازہ پڑھ دے رہ گئے، اس دوران کوئی بندہ مار کے کفر دی موت نہ مرے، حضور دا جنازہ پیچھے چھڑیا جا سکتا پر امام تے ہادی ضروری۔ صلوات پڑھے بابا تے بلند جنہیں سب تو پہلے قرآن دا فارسی چ ترجمہ کیتا ہے وہ شاہ ولی اللہ محدث دہلوی 1176 چ فوت ہو سیا اہل سنت دا عظیم محدث ہے۔ سب تو پہلے فارسی قرآن دا ترجمہ کیتا انہاں دی دوسری کتاب ہے ازالت الخفان خلافت الخلفاء، پہلی جلد صفحہ بھی پہلا فارسی دا چھاپا ہے طبع سہیل اکیڈمی لاہور۔ شاہ ولی اللہ محدث دہلوی کہندہ اس بات خلافت امامتی بزرگواران اصلی ساز اصول دین توقتی کی اصل نہ محکم نہ گیرند ہیچ مسائل مسائل شریعت محکم نہ شبہ۔ شاہ ولی اللہ محدث دہلوی کہندہ بے شک میں اہل سنت والجماعت کا 11ویں صدی کا امام ہوں، محدث ہوں، لیکن یہ بات میں واضح کرتا ہوں جب تک امامت کو اصول دین میں شامل نہ کیا جائے شریعت کا کوئی مسئلہ حل نہیں ہو سکتا۔ لو جی قرآن دیاں 5 آیاتاں نے دسیا امام ضروری، ہادی ضروری،
سرکار دو عالم دیاں دو حدیثاں نے دسیا امام تے ہادی ضروری صحابہ تے پریکٹیکل کرن تو پتہ چل گیا امام ہادی ایڈا ضروری ہے کہ حضور دا جنازہ چھاڑ کے لوگ سقیف امامت تے ہدایت توجہ ہے نا امام ایڈا ضروری ہے کہ امامت اگر رسول دین شامل نہ ہوئے تو شاہ ولی اللہ محتج دید بھی کہندہ شریعت دا کوئی مسئلہ حل نہیں دا تمہید میں ختم کر دی مسلمانہ اگر امام تو بغیر گزارا ہوندا تے مسلمانہ دے 73 فرقے نے کوئی تے ایسا فرقہ ہوندا جڑا بغیر امام دے ہوندا جے امام تے ہادی تو بغیر گزارا ہوندا تے مسلمانہ دے 73 فرقے چو کوئی فرقہ بغیر امام دے ہوندا ہر فرقے دا امام ایک پنڈے چور دے توانو 36 امام لب جان پر میں جمعرات امامہ دی گل نہیں کردا جڑے کتیاں دے حصے دی روٹی آپ کھا جاندے نے میں حق دے امامہ دی امامت سنان لگا اے میں گجرالے واپس ٹوڑ جاؤں گا پھر توانو میری گلہ سمجھ چاہوں انہیں ہی سمجھ لاؤ اے جڑے مسیتاں چوندے نے پاویں شیعہ مسیت چون پاویں سنیاں دی اینو امام نہ آکھیا کرو یہ پیش نماز ہوندے نے وہ امام صرف 12 نے جڑے اللہ فرمائے اللہ بنائے رسول فرمائے وہ حق دے امام صرف 12 نے اللہ دے بنائے رسول دے فرمائے حق دے امام کنے نے امت دے ہادی کنے نے نبی دے خلیفہ کنے نے دین دے راکھے کنے نے قرآن دے محافظ کنے نے دین دے نقیب کنے نے امیر کنے نے موسیٰ نبی نے سوٹا مار کے جڑا چشمہ جاری کیتا وہ چشمے کنے سان بنی اسرائیل وچ سردار کنے سان بنی اسرائیل دے قبیلے کنے سان پاک مصطفیٰ دے نور نو حضرت آدم تو 4,500 سال پہلے جنہ پردیاں چلا نے رکھیا وہ پردے کنے سان 12 جناب جعفر طیار ہجرت حبشہ تو واپس آئے پاک نبی نے جنہیں قدم ٹور کے جعفر طیار دا استقبال کیتا مصطفیٰ دے قدم کنے سان 12 مسواک دے فائدے کنے نے روٹی کھان دے عذاب کنے نے متقی پرہیزگار شخص دیاں نشانیاں کنیاں نے چاند کنے کونے کنے نے چاند کنے نے 12 برج کنے نے 12 تارے کنے نے 12 جا مسلمانہ گھر جا کے گن لئی مسئلہ کو رکھا لے سرد برا گھالد رہدری دی سون گھر جا کے گن لئی لا الہ الا اللہ دے حروف بھی 12 نے محمد رسول اللہ دے لفظ بھی 12 نے جا گھر جا کے گن جی توجہ ہے نا ماشاءاللہ اتھے سکے ہی ہو ہے نا گیلے والے پر اتھے سارے سکے ہی نہیں توجہ ہے مالک سلامت رکھے ازا توانو سلاب تو مالک بچائی رکھے اتھے سارے گیلے والے توجہ ہے لا الہ الا اللہ دے حروف بھی 12 نے تے محمد رسول اللہ دے لفظ بھی پہلیاں بے کے گن لئی جڑے شیعن پوچھ دینے 12 امام تے ہاتھی کتھوں آئے مسلمانہ تیرے کلمے دے وچ 12 نے تیرے کلمے دے وچ یا کلمہ چھاڑی یا 12 نو ہادی یہ کلمہ دے وچ 12 نے جی تو آڑے سمجھنے دی کیا بات ہے مغفرت یہ مسیحتہ جنہوں پیش نماز آکھیا کرو آکھ دے امام صرف 12 نے مسلمانہ دے 73 فرقے نے لوکاں باقی بڑا اللہ رسول علیہ امام ہور ہندے نے بنائے ہوئے لوکاں دے بنائے ہور ہندے نے کسی دا بخاری امام کسی دا مسلم کسی دا ابو حنیفہ رحمت اللہ علیہ امام کسی دا مالک رحمت اللہ علیہ امام کسی دا شافعی رحمت اللہ علیہ امام کسی دا احمد بن حنبل امام کسی دا غلام محمد قادیانی کانا امام غلام محمد قادیانی کانا ہے میں تصویر بیکھے میں اسی سندھ مجلس پہ پڑھا میں کہا غلام محمد قادیانی کانا ہے ایک ملان کھلو کہ من پوچھتا ہے حیدری صاحب کدھا توجہ ہے اللہ تے وڈی عید والے دیہاڑے لیلا اپنی راج قبول نہیں کردا جڑا سنگ ٹوٹا ہوئے لولا لنگڑا ہوئے کان کترا ہوئے کن ٹوٹا ہوئے کھسی ہوئے کانا لگدا ہی نہیں کانا لیلا اللہ دی راج قبول نہیں اسی شیعہ کانا نبی تے کانا امام کیویں منی
اگلے دن ایک بندے پوچھا حیدری صاحب علامہ تاج الدین حیدری دا پتر نے تسی او مناظر نے تو بھی بڑھا دینا لنگڑا امام ہو سکتا ہے؟ میں کہا لنگڑا تے عام ہوندا ہے نبی یا امام جڑا حق دا امام ہوندا ہے اودے وچ کوئی بیعیب ہوندا ہے نا اودے وچ باقی تانوں پتہ ہی ہے توجہ ہے نا بیعیب ستمبر دا مہینہ ہے 7 ستمبر 1974 قومی اسمبلی اسلام آباد پٹو دے دور میں جدو ختم نبوت دا مسئلہ بنیا سی بزرگ جان دین ادو میرے دادا استاد مبلغ اعظم مولانا محمد اسماعیل پیش ہوئے سن 29 جولائی 1984 لاہور ہائی کورٹ مرزائیاں دی مکھ کڈن واسطے میرے ابا جی علامہ تاج الدین حیدری پیش ہوئے سن 17 نومبر 2022 تحصیل گوجرا ضلع منڈی باغلدین باوے تجمل بادشاہ حمدانی سرکار دے ڈیرے تے مالکہ تواڈے نوکر دی ڈیوٹی لا دیتی میں 3.5 گھنٹے مناظرہ کیتا مرزائیاں نال عقیدہ ختم نبوت دے دفاع جلال پور والے ہو شجاع آباد والے ہو گرد و نواح دے شیعہ سنی پائیو لوکا ختم نبوت دے مسئلے تے چندے کٹھے کیتے نے جدو مناظرے دی واری ہے پھر غازی دی مدد نہ حیدری میدان وچ گجیا ہے میں 3.5 گھنٹے مناظرہ کیتا ہے مرزائیاں نال 3.5 گھنٹے من مناظرے چ مرزائی کہن لگا میں سرکاری کافر ہاں تے میں کہا میں سرکاری مومن ہاں منو کہن لگا ساڈا غلام محمد قادیانی ذلی نبی ہے ذلی نبی میں کہا او کی ہوندا آکھے اودے تے پاک رسول دا سایہ سی میں آکھا اودے تے پاک رسول دا سایہ نہیں سی اودے تے باہر دیاں شاواں دا سایہ سی میں کہا لا ذل لہ میرے نبی دا تے سایہ ہی نہیں تے سایہ والا نبی کتھوں آ گیا سائیاں نے تمام سیدہ مومنوں تمام شیعوں فتح دیتی مرزائیاں دے مقابلے بلکہ عالم اسلام نے فتح ہوتا انہوں پائی جی شیعہ تو علاوہ اہل سنت پائیاں نے بڑے میسیج کیتے انہوں نے کہا حیدری صاحب مہربانی تسی ساڑھے رسول دا دفاع کیتا میں کہا رسول تے ساڑھا تسی تے رشتہ دے کے توجہ ہے گلے والا لے جڑا با مناظرہ کیتا مرزائیاں نال 3.5 گھنٹے عقیدہ ختم نبوت تو مناظرہ میرا چھپ گیا کتاب اچھے میرے ہاتھ میں کتاب ہے اس کتاب دا نام ہے عقیدہ ختم نبوت عقیدہ ختم نبوت عقیدہ ہے یہ بڑی مدلل کتاب ہے میرا ذاتی اپنا مناظرہ جڑا میں مرزائیاں نال کیتا 3.5 گھنٹے دا سارا مناظرہ نہیں سناندا جنہ تفصیل پڑھنی ہوئے ممبر چھڑا گڈی دے کڑا کے میرے ڈرائیور کو کتاب خرید سکدا بڑا فائدہ ہوئے گا اے نسلہ کتاب کم آئے گی اہل سنت دے کار بھی کتاب جائے گی تو منو کران دا صفایا صلوات پر میں جو ممبر چھڑا گڈی دے کڑا کے کتاب خرید رہا 5 آیتاں دا دیتا حضور دیاں 3 حدیثاں نے صحابہ دے عمل نے امت دے عمل نے پتہ چل گیا دنیا وچ امام تے بغیر گزارا نہیں آخرت وچ چارہ نہیں تے شاہ ولی علیہ آکھیا امامت اصول دین اچھے تے جدو ہر فرقے دا امام ہے جویں دا بھی ہے تے پھر تانوں شیعیاں نوں لوگ امامیاں کیوں کہندے نے اے دی وجہ ہے جس طرح مولا علی تو لے کے مہدی تک اللہ نے 12 امام شیعہ تانوں دتے نے مسلماناں دے کسے فرقے نوں اس طرح دے امام ملے ہی نہیں او فخر کر کے آکھنا سی بھی امامی جڑے اللہ دے بڑائے رسول دے فرمائے امام نے چھوٹی عظمت دے مالک نہیں مولا علی تو لے کے مہدی تک شیعہ دے امام 12 نبی دے نائب 12 نجات دے ضامن 12 دین دے ہادی 12 قرآن دے وارث 12 جنت دے مختار 12 نجات دے ذمہ وار 12 دے 12 سید اسی شیعہ نو امام مننے ہی نہیں جڑا کہ میں سارا دن بیٹھ کے پنجی کو کھیس بنا لیں 12 امام نے 12 دے 12 سید 12 دے 12 معصوم ہر قسم دے عیب رائب شک شبہ غلاظت نجاست تو پاک 12 دے 12 درود و سلام دے وارث 12 دے 12 دے صدقہ و زکات دا کھانا حرام میرے مرشد فرماندے نے صدقہ بلاواں نوں کھا جاندا ہے صدقہ بلاواں نوں کھا جاندا ہے مولوی او بلا ہے جڑا صدقے نہیں کھا جاندا بلا ہی کھاندا انہوں کھا جاندا
ساڑھے 12 امام ہیں، 12 دے 12 سید، 12 جو ایک دا فرمان ہوئی، دوسرے دا ہوئی، تیسرے دا درمیان والے دا ہوئی، آخر دا 12 دے 12 دی اصل ایک نسل ایک کردار ایک گفتار ایک صورت ایک سیرت ایک جڑے پاکاں دے مقابلے چ لوکاں پھڑ کے امام بڑھائے نے، نہ انہاں دی اصل ایک نہ نسل ایک نہ کردار ایک نہ گفتار ایک نہ کاروبار ایک. توجہ بے شک ہر کتاب کا کردار ہے. توجہ رکھنا، آدھا گھنٹہ میں پڑھے، آدھا گھنٹہ میں ہو رہا حاضری دینی ہے، تھکے تو نہیں بیٹھے. ایک بندہ کہندا ہے 12 لائیا، 12 دے 12 سید. کوئی اللہ قرآن چاکھیا مصطفیٰ دے جانشین 12 نے، جو امت دے امام 12 ہیں. جتھوں جتھے تک میری آواز آ رہی ہے، شیعہ سن رہا ہے، اہل سنت سنا، برا سن رہا ہے، مسلمانہ، اللہ دے قرآن وچوں مصطفیٰ دے جانشین دی تعداد 12 نہ ملے مذہب چھڈن واسطے تیار. قرآن وچوں اے دا نمبر یاد کر لو، نوجوانوں 6واں پارہ ہے سورہ میدہ آیت نمبر 12 تے امام وی بسم اللہ الرحمن الرحیم وَبَعَثْنَا مِنْهُمُ اثْنَيْ عَشَرَ نَقِيبًا. اللہ فرمایا ہم نے بنی اسرائیل میں موسیٰ نبی کے 12 جانشین بنائے. موسیٰ نبی دے کنے جانشین؟ 29 پارہ ہے سورہ مزمل آیت نمبر 15 اِنَّا أَرْسَلْنَا إِلَيْكُمْ رَسُولًا شَاهِدًا كَمَا أَرْسَلْنَا إِلَىٰ فِرْعَوْنَ رَسُولًا. اللہ فرمایا مسلمانوں تواڈی طرف محمد مصطفیٰ نو نبی بنا کے میں بھیجیا جویں بنی اسرائیل وچ موسیٰ نو نبی بنا کے بھیجیا ہے. مسلمانہ قرآن دی روح نال پاک مصطفیٰ موسیٰ نبی دی طرح جے موسیٰ نبی دے 12 جانشین نے، ساڈے نبی دے بھی 3-4 نہیں ہووی 12. یا دوویں یا تا قرآن چو بار کڈ یا پھر مصطفیٰ دے جانشین دی تعداد 12 من. تبرکن حدیث بھی سنا دینا، مسند احمد بن حنبل پہلی جلد 398 مصر دا چھاپا ہے. شہنشاہ انبیاء تاجدار ختم نبوت دی خدمت میں عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے صحابی رسول آ کے پوچھ دیا کم تمل کا حاضر مطلب من خلیفتین، کم تمل کو حاضر امت من خلیفتین. یا رسول اللہ دسو تواڈی امت وچ تواڈے خلیفہ کنے؟ شہنشاہ انبیاء حسنین تے نانے زہرا پاک دے پاک بابے فرمایا قاعدۃ نقباء بنی اسرائیل. نبی پاک فرمایا میرے خلیفے اتنے جتنے بنی اسرائیل وچ سردار 12 مجھ محمد دے خلیفہ 12. 12 دا لفظ اللہ دے قرآن وچ، 12 دا لفظ مصطفیٰ دے فرمان وچ. اگلی جڑی حدیث سنان لگا اہل سنت والجماعت دیاں 250 کتاباں چ حدیث ہے. کنیاں کتاباں چ؟ 250. سیاستہ دی کتاب ہے صحیح مسلم غلط مسلم دی مکہ دی روایت نہیں پڑھی صحیح. حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں سمیت نبی نبی پاک اپنے کنال سنیا آقا دو جہاں فرمایا لا یزال ھذا دین عزیز من لسن یشر خلیفتان. نبی پاک فرمایا میرا دین و اسلام تک ختم نہیں ہوئے گا، قیامت نہیں آئے گی جب تک میرے دین اسلام وچ اسلام دے محافظ امام 12 نہ ہو جائے. اس ویلے ہاتھ وچ میری کتاب ہے ینابی المودت، کتاب دا نام ہے ینابی المودت. اس دے رائٹر نے علامہ سلیمان کندوزی بلخی حنفی مفتی اعظم قسطنطینی. ینابی المودت جلد نمبر دی 2 سوا 303 ورگے دا کھبا پاسا بیروتا چھاپا ہے سودا نقد میں حیدریاں. درگار دو عالم فرمایا کلہم من بنی ہاشمین. نبی پاک فرمایا جڑے میرے 12 خلیفے ہونے نے امت دے 12 امام امت دے 12 ہادی ہونے نے کلہم من بنی ہاشمین سارے دے سارے سید ہونے نے. نہ کوئی اونا چ بنو بازالا ہونا، نہ بنو میالا ہونا، نہ بنو تیم والا ہونا، نہ بنو ادی والا ہونا. ادی داتے ہونا ہی نہیں. سروات پڑے اور جڑیاں جو 250 کتاباں چے حضور آکھیا میرے 12 جانشین ہونے نے. کدی اپنے کسی بڑے کر پوچھ حافظ صاحب قاری صاحب مفتی صاحب جیدے پیچھے جمعہ پڑھنا انہوں پوچھ 12 ہن کیڑے. جڑا کوئی نما بندہ مجلس چاہے میں 12 امامہ دے حق دے امامہ دے نامہ دی ممبر تے تلاوت کر دیں قرآن تے ہاتھ رکھ کے کہنا مسلمانہ جڑے اللہ دے بنائے مصطفیٰ دے فرمائے امام انہوں کیڑے بندیاں دے بنائے نہیں، اللہ تے رسول دے بنائے. پہلے امام حضرت علی علیہ السلام، دوسرے امام حسن علیہ السلام، تیسرے امام حسین علیہ السلام، چوتھے امام زین العابدین، پنجویں امام محمد باقر، چھویں امام جعفر صادق، ستویں امام موسیٰ کاظم، آٹھویں امام رضا ناظم تقی، 10ویں امام علی نقی، 11ویں امام حضرت عسکری، 12ویں امام آخر الزمان.
ابن ماجہ سیاستہ دی کتاب محدث احمد بن حنبل کہندہ لو قرئ علی المجنون لا فاقہو، اگر انہاں 12 امام دے نام دی تلاوت کر کے پانی تے پھوک مار کے پانی کسے پاگل نوں پیا دے اونوں آرام آ جائے دا۔ بے شک بے شک بے شک بے شک بے شک سبحان اللہ سبحان اللہ۔ اسی ذکر ہی انہاں دا کرنے جنہاں دا نام لیا جن نکل جاندے ہیں، انہاں دا نام لین دی لوڑ نہیں، جنہاں دا نام لیا سیلاب والے پل تو جن واپس سلوات پڑھے۔ یہ 12 امام ان مولا علی تو لے کے مہدی تک یہ حق دے امام جڑے بندیاں 12 دسن اور ایک دو چھڑ کے دوجیاں تے میں نام نہیں لیندا ممبر پا کے توجہ ہے تے بڑی پتے دی گل دسن لگا یاد رکھن والی قبر دیاں کندھاں تک بچو تواڈے کم آئے گی۔ حضور فرمایا سی جدوں 12 امام اپنی مدت امامت ہنڈا جاندے نے بعد اندے ول قیامت آ جاس جڑے غیراں نے 12 دسنے عمر بن عبدالعزیز تک او تے کدوں دے قبرے ٹر کے قیامت کیوں نہیں آئی۔ پتہ چلیا دین انہاں دا باقی جنہاں دا 12واں باقی۔ یا وہ جڑے 12 دسے نے وہ تے قبرے ٹر کے حضور آکھیا 12 امام مدت امامت ہٹا دیندا پھر قیامت آئی کوئی نہیں۔ حدیث بھی ٹھیک سی تے پھر جڑے انہاں امام کولوں دین انہاں دا ہی باقی جنہاں دا پردے چ 12واں باقی۔ ہون تک میں 12 امامہ دی امامت اور ضرورت اور ہدایت تے قرآن و حدیث اور معتبر کتاباں دے حوالے دیتے ہیں۔ مدینے چ نہ کہ یہودی بڑا ہے یہودی چپ نہ کرو جے تھے نہیں آیا مسئلہ گلے والا لے انہاں کو پوچھدا جڑا ایویں ہی سی ایویں ہی انہوں پوچھیا تو کون نے آکھیا میں امام یہودی آکھیا اچھا تو امام ہے دس او کیڑی شے جڑی 1 2 نہیں وہ کڑی شاید 2 3 نہیں 3 4 نہیں 4 5 نہیں 5 6 نہیں 6 7 نہیں 7 8 نہیں 8 9 نہیں 9 ہے 10 نہیں 10 ہے 11 نہیں 11 ہے 12 نہیں 12 ہے 13 نہیں۔ انہیں آکھیا میں تے سویر دا ٹکر کوئی نہیں کھادا۔ کیوں سنیو سولے سلمان محمدی رضی اللہ تعالیٰ نے شیعہ دیا جانا قربان سلمان صحابی دی جتی تو نبی دے پاکیزہ صحابہ ساڑھے شیعہ دے سر دے تاجن سلمان محمدی نے یہودی دا ہاتھ پھڑیا فرمایا چھاڑے نوے دیتے بار بار کرتے نوے دے کو لے جا جڑا حق دا امام ہے۔ شیعہ سنیو سلمان محمدی یہودی نے پھاڑ کے توڑے میرے مولا علی ولی ولی کو لائے او یہودی مولا علی نے پوچھا کڑی شاید 1 2 نہیں 2 3 نہیں 3 4 نہیں توڑے میرے مرشد علی فرمایا اللہ 1 2 نہیں آدم اور ہوا 2 ہیں 3 نہیں اولے لازم فرشتے 3 ہیں 4 نہیں آسمانی کتابہ 4 ہیں 5 نہیں روز دیاں واجب نمازہ 5 ہیں 6 نہیں زمین و آسمان والا 6 راتا بڑھایا راتا 6 ہیں 7 نہیں آسمان اللہ نے 7 بڑھایا 7 8 نہیں جنہ رب دار چانا فرشتے 8 9 نہیں حضرت نوح تے جڑیاں لوانت رکھیاں 9 خندان نہیں موسیٰ علیہ السلام نے جنہ راتا اندہ اضافہ فرمایا راتا 10 ہیں 11 نہیں یوسف علیہ السلام نے خواب جڑے تارے ڈٹھے 11 ہیں 12 نہیں او کوڑیا حق دے امام 12 ہیں 13 علی جی تھوڑے سمجھن دی کیا بات ہے ہمیں مجلس میں خون شروع ہوئی ایسانیاں دے ذکر دی برکت اگر امان آنم کمن دانم انہا 12 ہادیاں چو توڑے میرے دوسرے ہادی شہزادہ امن شاہ زمان مولا حسن 15 ماہ رمضان دی رات نے ہجری دنیا تے نازل ہوئے اور جدے دنیا تے آمن دی وجہ تو ماں دا نہ روزہ قضا ہوئے نہ نماز قضا ہوئے وہ حسن مجتبہ ہے سبحان اللہ سبحان اللہ۔ اور جدے آمن دی وجہ تو قیامت تک عقیقہ کرنا سنت رسول بن جائے مولا حسن پاک تو پہلے عقیقہ شیقہ کوئی نہیں تھی جدے آمن نال عقیقہ سنت رسول بن جائے وہ حسن مجتبہ ہے 7ویں دن نبی پاک عقیقہ فرمایا تے سجے کان دی لو وچ سوراخ کیتا کھبے کان دی لو توتے سوراخ کیتا سر تے گیسو چھوڑے شیعہ دی کتاب بہار الانوار جلد 26 تحفہ العوام وچ بھی موجود ہے کاج کھول کے دیکھ نہیں ملا جڑا سرکار دو عالم نے مولا حسن پاک دے کنا سوراخ کیتا کیوں سوراخ کیتا نعوذ باللہ تو ہوا لگانی سی کہ ہوا آوے جاوے نہیں دور پانا سی نا پھر جڑا دور دی مخالفت کرے انہوں دور دور کر سلوات پڑھا بے شک بے شک پاک مصطفیٰ نے مجتبہ نو اپنی زبان چسائی مصطفیٰ دا معنی بھی چنیا ہویا
مرتضی دا مانا بھی چنیا ہویا مجتبی دا مانا بھی چنیا ہویا مصطفیٰ سے چنے نو کہندے نے جڑا قلب دی صفائی نورانیت قلب دی وجہ تو چنیا گیا ہوئے انہوں کہندے نے مصطفیٰ جڑا اللہ دیاں رضاماں خرید لے انہوں کہندے نے مرتضی بندہ باغ جائے چنگے چنگے پھول چون کے گلدستہ بنائے اس نو کہندے نے مجتبی شیعہ سنیوں آندے نے حسین حسین کر دے نے مولا حسن دا ذکر نہیں کر دے سون نظر حیدری کو حسن مجتبی دا ذکر آنکھ مصطفیٰ نے اپنی زبان چسائی حسن مجتبی نے ایک بندہ کہندہ حیدری صاحب تسی مدرسہ بڑیاں پڑھ دے تو نہیں پتا فلانا بڑا عالم ہے فلانا بندہ بڑا عالم ہے عالم ہے توجہ ہے میں کہا کیویں عالم ہے اکھے جس پیالے چو رسول نے پیتا اتھو ہی انہیں پیتا میں کہا صدقے دیاں کھلا کھا کھا کے یب گیا ہیں وہ جس پیالے چو رسول نے پیتا اتھو ہی انہیں پیتا وہ دے جی عالم کوئی نہیں تے جس حسن مجتبی نے مصطفیٰ دی زبان چوسی ہے حضر حیدری دی کیا مجال ہے میں حسن مجتبی دا علم حلم شجاعت نجابت عصمت طہارت سخاوت عبادت میں سنا سکا مولا علی پاک دے دورے چک بندہ آیا مولا حسن پاک بھی سنو مولا حسن بھی اپنے دور دا محمد ہے اپنے زمانے دا علی ہے مولا علی دے دورے چک بندہ آیا مولا تو اڑے کل مسئلہ پوچھنا ہے مولا علی مشکل کشا فرمایا جی تو کمرے چ داخل ہویا دروازے تے دو شہزادے نہیں ڈٹھے دل کرے مسئلہ حسن مجتبی کر پوچھے دل کرے حسین کر پوچھے کہندہ بچے نے فرمایا ہادی نے بچے نے ہدایت کرنے والے حجت خدا ہے کی پوچھنا مسئلہ کہندہ مولا پوچھنا ہے جس بندے نے حج دا احرام بنیا ہوئے تے شدر برگ دے انڈے پون کے کھائے دا کفارہ کی کہندہ مولا مسئلہ کسی اور کو بھی پوچھے انہیں آکھیا آنڈے تم کھائیں تے مسئلے آندھی واری آنڈے آپ کھائیں تے مسئلہ میرے کو پوچھے اتنی دیر نو مولا حسن مجتبی قریب آئے فرمایا بابا اس سوالی سے کہہ دیں جنہیں آنڈے پون کے کھا دے سونیاں اٹھنیاں لوے انہوں نے حاملہ کرائے جنہیں بچے پیدا ہون راہ خدا وچ ذات کر دے سوالی کہن لگا حمل ضائع ہو جاندے نے حسن مجتبی فرمایا آنڈے بھی تے گندے نکل آندے نے گیلے والا لیا میرے سر تے اللہ دا قرآن ہے جنہیں علی ولی اللہ چے شک کر دے سب گندے آنڈے نے سب گندے بسم اللہ توڑے سمجھے علی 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 یا علی مدد نعرہ ولایت نعرے دا ضرور جواب دیا کرو علی ولی اللہ دا ذکر سن کے کئیاں دا منہ انجو جاندہ جی میں ٹماٹراں چو کاٹا پہ گیا نعرہ ولایت مولا حسن پاک کو پوچھا گیا زمین اور آسمان دے درمیان فاصلہ کنے فرمایا زمین اور آسمان دے درمیان اتنا فاصلہ ہے اکھ دی روشنی مظلوم دی اپڑ جان دیا میرے مجتبی امام میں اس دا علم سنا رہا چاچا جڑا ماں دی چوڑی چ بیٹھ کے لوہے محفوظ دا مطالعہ کردا جڑا مصطفیٰ دی زبان چوس کے پروان چڑھے وہ جگہ بولا حسن مجتبی حق اور باطل دے درمیان فرق کی نہ فرمایا 4 انگلان دا فرق ہے جڑا بندہ سن کے سن ہو جائے وہ باطل ہے جڑا اکھی دیکھی وہ حق مولا حسن پاک کو پوچھا گیا مشرق مغرب دے درمیان فاصلہ کنا ہے فرمایا سورج ایک دن چ طے کر لیندا اینا فاصلہ پوچھا گیا قوس قزا کسے کہتے ہیں فرمایا قوس عدد نہ ہے قزا شیطان نو کہندے ہیں حسن پاک کو پوچھا گیا خسرا کسے کہتے ہیں خسرا دھیان کر یار تین نہیں میں آکھیا توجہ ہے نا خسرا کسے کہتے ہیں فرمایا جی دا پتہ نہ لگے مرد کے عورت ہے منو ایک گل دسو پنڈ والے بندہ مر جائے تے علاقے والے گواہی تے دین کے علی ولی اللہ پڑھن والا سی یا علی ولی اللہ پڑھن والا نہیں سی تے جے بندے اس کام چی بندہ مر جائے تے پتہ ہی نہ لگے کہ علی ولی اللہ سی یا علی ولی اللہ نہیں سی حد ہی گئے سلوات پڑھے درنگی چھوڑ دے یا کرنگ ہو جا سراسر موم ہو یا سنگ ہو جا
یا علی ولی اللہ دا پکا منکر ہو جا کلمہ ازان تشہد ہر جگہ چھاڑ تے جے ولایت آنا تے پھر ہر جگہ علی ولی اللہ پڑھ کلمہ ہوئے ازان ہوئے تشہد ہوئے جنازہ ہوئے ہر جگہ علی ولی اللہ دی گواہی با جاوے آؤ جاوے تھکے نہیں بیٹھے تو انہوں دسا خسرے شروع کی تھو ہوئے مولا حسن مجتبہ ممبر تے تشریف فرما سان تیرے میرے امام حسن مجتبہ فرمایا میرا نانا میرا آجی رات آسمان تے گیا کنڈی ہیل دی رہی بستر گرم رہا پانی چالتا رہا میرا نانا مصطفیٰ 18,000 علم دی سیر کر کے آگے آنکھ چمکن تو پہلے ایک مکسر کھڑو کے کہیں دا کیویں ہو سکتا ہے حسن مجتبہ فرمایا تیرو شرم نہیں ہوندی عورت ہو کے مردہ دے مجمع چاہ گئی ہے مولا حسن مجتبہ نے اس مرد نو عورت بنا دیتا کھار جڑا دا مرد او دی عورت سی انہوں مرد بنا دیتا مرد نو عورت بنا دیتا گھر جڑی او دی بیوی سی انہوں مرد بنا دیتا انہیں گن گن کے بدلے لے تو انہوں بڑی سمجھ پہ آن دی جی ٹائی نہیں 3.5 نہیں 3.25 نہیں پورے 3 بال جمے جنہوں سرکار نے مرد تو عورت بنایا او دی بیوی نو مرد بنایا او دے وچوں 3 بال جمے ایتھوں ہی خسرے ٹورے صدبات بڑھے مولا حسن پاک کو پوچھیا گیا او کیڑی شاید جی دنالو دوجی سخت ہے مولا حسن پاک فرمایا پتھر سخت ہے او دنالو لویا سخت ہے جڑا پتھر نو بڑھ دیندہ ہے لوہے نالو آگ سخت ہے جڑی لوہے نو پگلا دیندی ہے آگ نالو پانی سخت ہے جڑا آگ نو بجا دیندہ ہے پانی نالو بدل سخت ہے جڑا پانی نو اپنے اندر چلے لیندہ ہے حسن مجتبہ فرمایا بدل نالو ہوا سخت ہے جڑی بدل نو جڑے مرضی ملک چلے جاندی ہوا نالو فرشتہ سخت ہے جڑا ہوا نو چلاندہ ہے حسن پاک فرمایا فرشتے نالو ملک الموت سخت ہے جنہیں ہوا چلانا لے فرشتے نو موت دینی فرمایا ملک الموت نالو موت سخت ہے جڑی ملک الموت نو بھی آنی حسن مجتبہ فرمایا موت نالو امر سخت ہے اسی 14 اولے الامر علی جونو علی اللہ علی جونو علی اللہ حاضر توجہ ہے حاضر نعرہ ولایت دا جواب ساری دین دے جدی جیب تے چھالا نکلے آؤ وہ نہیں جواب دے سکتا تھا علی علی میں حسن مجتبہ دے علم دی گل سنا رہی مولا حسن پاک کو پوچھیا گیا وہ کڑے جاندار نے جڑے ماں دے پیٹ چو نہیں آئے فرمایا 7 نے جناب آدم علیہ السلام ماں دے پیٹ چو نہیں آئے جناب حوا دوجے نمبر تھا حضرت اسماعیل دا دنبا 3 حضرت صالح نبی دی اونٹنی 4 کان اور جنہیں قابیل نو دفن کرن دا طریقہ دسیا سی او کوا کان طریقہ دسیا انج حابیل نو دفن کر جڑا رہنمائی کرے انہوں عربی چاہاتی کہیں دینے چوڑا کانو ہاتھی من لینا 14 نو ہاتھی منیا موت پائی دے 5 6واں اولا سجاد فرمائے جڑے ماں دے پیٹ چو جاندار ہیں 6واں ساپ تے 7واں شیطان گیلے والا لے کہ ولایت علی دا منکر سی تے میں انہوں آکھا تم انہوں پورا حضرت عزازیل لاغنا ہے سیر تو پیرا تک تو بڑا کی کہنے لگا نہیں علامہ حضرت حیدری صاحب میں تے عزازیل دی پیران دی خاک برابر بھی لے تسی انہوں حضرت عزازیل نہ رلا میں کہا پھڑے موہ شیطان دا پرانا نام صحیح
تینوں تاریخ دا اینا بھی علم نہیں تی علی نو علم نہ پونکے نہ تے کی کر سلوات پڑھا حضرت آزاد سے مولا حسن پاک کو پوچھا گیا زمین تے او کیڑی جگہ جڑا آسمان دا درمیانی حصہ ہے فرمایا او خانہ کعبہ ہے او بیت اسی اہل بیت مولا حسن مجتبی کو پوچھا گیا او زمین تے کیڑی جگہ جتھے کو دفعہ سورج دی شعاع پئی مڑ کے نہیں پئی مولا حسن پاک فرمایا دریائے نیل دا پیندا ہے جدوں موسیٰ نبی نے سوٹا ماریا سی دریا نے رستہ دے دیتا موسیٰ نبی سنے رضی اللہ رحمت اللہ دریا کراس کر رہی سا اس ویلے سورج دی شعاع پئی مڑ کے فرعون نے کمپنی بڑے تے پھر پانی مل گیا وہ غرق ہو گئے اوکھے کو دفعہ سورج دی شعاع پئی دریائے نیل دے پیندے دوبارہ نہیں پئی انوار القلوب کتاب سوا 425 7 منٹا چ میں ممبر چھڑ رہے ہیں کافی پڑھ چکے امام حسن مجتبی پاک دے 5 حج پیدل کیتے ہیں وضو کر دے سن چہرہ زرد ہو جاندہ سن مسئلے تے کھڑوں دے سن تھر تھر کام دے سن پوچھنے والے نے آکھیا تسی جنت دے مالک تو انہوں کا ڈر پیا ہے فرمایا ای تے تواڈی ہدایت کرنی ہے مسئلے تے کھڑو تو انہوں پتا ہوئے کہ دے سامنے کھڑوتے ہو حسن مجتبی بہادر ادنے جنگ جمل وچ لشکر دا علمبردار میرا حسن مجتبی ہے سخاوت اتنی جڑا مانگ دا انہوں عطا کر دے سن کسی آکھیا جڑا مانگ دے انہوں دیں دے وہ نہ نہیں کر دے فرمایا اس واسطے نہ نہیں کر دے جڑا منو دیں دا وہ نہ کر چھڑے امام حسن دا دسترخوان عرب و عجم وچ مشہور جڑا بے روزگاری دی وجہ تو تنگ ہے آنے گاڑا ہے مقروض ہے گار وچ دسترخوان وچ آئے حسن مجتبی دے نام دا رزق جانے مجتبی جانے انوار القلوب کتاب سوا 425 جناب ام فروا سلام اللہ علیہ تشریف لے آئیاں مولا حسن مجتبی دی خدمت تسی نواسہ رسول دے پترو میرے شاہرو مینوں پتر چاہی دا ہے گلے والا کتاب گناہگار رکھنے پڑیا میرے حسن مجتبی نے جناب ام فروا دے موہڈے تے ہاتھ رکھے امیر قاسم نازل ہو گئے آخری موضوع سڑا کے گفتگو ختم کر رہے ہیں بنو امیہ نے کمپنی نے آکھیا امام حسن تسی آندے ہو اسی رسول دے علم دے وارث ہاں تسی کہندے ہو اسی علم علی دے وارث ہاں تے تو ایڈا وڈا جو حادی ہیں تے 10 کھجور دے بوٹے تے کھجوراں کنیاں نے کھجی تے کھجوراں کنیاں نے تو جو کہنا حادی ہے امام حسن مجتبی نو جنہیں کل حادی نہیں سی مننے او دے تے لعنت ہے جڑا آج میرے امام نو حادی نہ مننے حسن مجتبی نو او دے تے لعنت ہے جڑا اگوں کسے نہیں اماماں نو حادی منو او دے تے بھی لعنت ہے میرے مجتبی امام فرمایا ایک کھجور دے بوٹے تے 4004 کھجوران بنو امیہ بوٹے نو پے گئے بنو امیہ نے کمپنی بوٹے نو پے او کھجور دے بوٹے نو بوٹے نہ دے بندے بھی ہوندے نے کھجور دے بوٹے نو پے گئے انہاں آکھیا گنیاں انہاں اوتے چڑھ کے نہ ہلا کے تے کھجوراں تھلے سٹیاں تے کھجوراں گنیاں شروع کیتیاں ادھر انہاں آکھیا 4003 کھجوراں نے حسین مسلمان آکھیا تسی کہندے 4004 کھجوراں نے تے 4003 کھجوراں نے بے شمار نے تواڈے میرے مولا حسن شہزادہ امن شاہ زمان میرے مولا حسن فرمایا ایک کھجور شامی دے خوشام دی عبداللہ بن عامر دی مٹھی چے انو آکھو مٹھی کھول 5 دفعہ زہر ملے حسن مجتبی جنی دفعہ زہر ملتا سی رسول دے روزے جا کے دعا مانگتے سن شفا ہو جاندے وقت دا امام توڑیاں کوکا منظور فرمائے بانی مجلس دی پھوڑی بچھائی منظور فرمائے بانی مجلس سے خرچ خرجات لنگر نیاز مالک نصرت امام زمانہ شمار ازادہ رو ماتمیوں تسی تے مسائب تو سکھ دے ودے ہاں 7 سال چاند مہینیاں دے سن حسین مجتبی نانے مصطفیٰ نو ظاہر مل گئی وحی دا سلسلہ بند ہو گیا تفصیل واسطے ختم نبوت علی کتاب خرید لیا
8 سال چند مہینے دے سن حسن مجتبی ماں روندی دربار چ واپس آئی 37 سال دے سن حسن مجتبی کسے آواز دیتی ہے قد قتل امیر المومنین مسجد کوفہ چائے نے بابا ڈٹھا لت پاتے خون دے بیتے جناب فضا سلام اللہ چادر لے آئیں مولا علی نے چادر تے لٹایا ایک کونا امام حسن دوسرا مولا حسین تیسرا غازی عباس چوتھا محمد بن حنفیہ مولا علی نے چاہ کے گھر دی طرف ٹورے نے پیچھے مومن روندے نے تے ماتم پکا کر گھر دا دروازہ آیا مولا علی دے لب حرکت وچ آیا امام حسن نے کان لایا فرمایا ارجو لیا بیوتکم حسن بیٹا انہاں سارے نواخ گھران دے پاسے چلے جاؤ اپنے اپنے گھران دی طرف لوٹ جاؤ مسلمان ٹور کے جڑے مومن سن دیواروں تے ٹکرا مار دے سن زخمی حالت توانو چھڑ جائیے توڑے شیعہ کا دے دوبارہ فرمایا حسن انہاں واق پامے کوئی مومن مسلمان سب گھران دی طرف چلے جان حسن مجتبی فرمایا زخمی حالت میرے بابے دا حکم ہے کوئی مومن بھی گھر دے دروازے تے نہ روے گھر چلے جان امام دے حکم نال مومن چلے گئے مولا علی فرمایا حسن انہوں اس واسطے ٹوریا ہونے گھر دا دروازہ کھلنا ہے میری بیٹیاں گھر دے دروازے تے مجمع ویکھن دی عادی ہے مکینہ قربان جمع مولا علی دی غیرت تو گھر دروازے تے جڑا مومنہ شیعہ دا مجمع برداشت نکال دا مکینہ کاش مولا علی ظاہری طور تے شام دے بازارہ چ ہوندے توڑی اے تھی لوگوں کہہ رہی سی منو راہ دیو میری دی شریف بیٹی مولا توڑی آنسو قبول فرمائے شامی نے 2 لالچ دیتے نے جودہ بن اشعث بن قیس نو خدا دیتے لعنت کرے جودہ نو آکھے تیرا یزید نال بیاہ کرانگا رہے دی حکومت تیرے نال آؤں کسے طریقے زہر حلاہ الحسن نو پلا دے جہاں مسلمانہ تیری یہ 36 کتاباں جو میں دسنا کینے زہر دلوایا حسن مجتبی علی صحابہ پڑھ تذکرۃ الخواص پڑھ شرح ابن ابی حدیث تیری کتاباں جو موجود ہے ادرات دا ویلاسی حسن مجتبی سمیان میں مصاحبیوں پڑھنا جڑا کسی کتاب وچ ملے حسن پاک دی پواندی علی سائیڈ تے ملکہ لاہور آئی مسافرہ شام آئی زہر حلاہ ادرات دے ویلے پانی چ ملا کے ٹر گئی سراندی علی سائیڈ تے پانی آئی ادرات دے ویلے حسن مجتبی اٹھے نے روندے ہوئے مسافرہ شام پوچھے ویر کی پریشانی ہے نانا ملیا کہندا جلدی آ جا پیاس لگی یہ پانی پیتا ہے جی ادھا گلاس پیتا سی جگر دے ٹکڑے کپیچ کے باہر آنے شروع ہوئے حسن مجتبی نے کیا کیتی ہے مسافرہ شام اگے تشت کیتا ہے منو 10 پہنا ہے اس واسطے ہوندیاں نے مولا حسین آئے نے مکی میں جملہ بیان کرنگا برداشت کر دو شیعو سنیو حسن مجتبی نو جڑا زہر ملیا اتنا زہر اللہ سی حسن مجتبی دا سارا جسم سبز رنگ دا ہو گیا سیر تو پیرہ تک مجتبی امام سبز مولا حسین آئے نے تبرکات امامت سبرد کیتے نے فرمایا کربلا دا میدان ہوئے گا جدو میرا قاسم تیر کل موت دی اجازت لینا ہے میری طرفوں اپنا صدقہ قبول کریں تے حسین میرا قاسم دا کربلا وچ نکاح بھی پڑیں تاکہ یتیم پروری دا حق ادا ہو جائے فرمایا ویر حسین تین واسطہ بابے علی دا ماں زہرا دا مینو بابے دے کول نانے دے کول دفن نہ کوئی ہون دے تین واسطہ تیرے بابے دا ماں زہرا دا جنگ نہیں کرنی منو ماں دے پہلو چ جنت البقیع دفن کر دے تھوڑی دیر تو بعد قاسم دا بابا دنیا چھڑ گیا آخری جملے نے 1 یا 2 منٹ عبادت باقی مالک توڑا میرا پرسہ قبول کرے تفصیل واسطے کتاب گنے عزادار و ماتمیوں حسن مجتبی پاک دی روح کفسی ننسری تو پرواز کر گئی امام حسین نے غسل دیتا ہے کفن پہنایا تابوت تیار کر کے روضہ رسول دی طرف ٹرے اہل سنت کی کتاب تاریخ ابو الفدا 1 روضۃ الصفا جلد 3 صفحہ 731 میں چھپا نہیں سکتا پاکاں دا نوکرہ پہلا تیر عزادارو کھچر علی مارے مجتبی دے جنازے تے پھر 69 تیر لگے نے حسن مجتبی غازی عباس علمدار اور دوسرے جوان بھی جوش اچائے نے غازی عباس نے تلوار نیام چو کڑی سینے تے ہاتھ رکھ کے مولا حسین فرمایا اخیل عباس کف عباس ٹھہر جا جنگ نہ کرندہ او دا حکم ہے جڑا مجھو حسین دا بھی امام ہے حسن مجتبی دی وصیت باب علی دا واسطہ دیتا سلمان زہرا دا واسطہ دیتا نوجوانوں تسلی دلا کے تابوت حسن مجتبی واپس لے کے آئے
رات آن رہی اسی شیعہ پاگل نے جڑے گلیاں بازاراں چ ڈیریاں تے رونے ہم دن رات غریب تو غریب کھرانے دا جنازہ ہوئے مینوں دس مسلمان گیلے وال دا کوئی مزدور بھی مر جائے کری سنیا ہی او دا جنازہ قبرستان وچ گیا ہوئے تے بغیر دفن دے واپس آیا ہو مالک تواڈی حقوقاں منظور فرما حسن مجتبی دا جنازہ لے کے واپس آئے نے حسین پیچھے تابوت ہے اگے مولا حسین کتھے آئے نے آخری بات جتھے اپنی عد دی بھائی وال پہن آئی شریکت الحسین عدیلت الحسین عقیلہ بنی ہاشم محرومت المسرہ عالیہ بی بی پوچھا ویر حسین تیرا کیمیں جی کیتا ہے حسن جا سونا ویر امیر ویر منا موئی مٹی تھلے دبائیں بقا بقان شدیدن مولا حسین دھارا مار کے نے فرمایا ماں جائی لوگاں دفنی کوئی نہیں کرن دیتا مولا حسین تابوت تو لگ ہوئے نے بہنہ دی نظر پہ یہ 70 تیر مجتبی دے جنازے تے لگے ہاں قرآن دعا تے شلو سنیوں پاک ہم شیرگان مخدرت عصمت نے اپنے ہاتھ دے نال حسن مجتبی دے جنازے تو تیر کھچے مینوں دس بہنہ اس واسطے ہونیاں نے ویراں دے جنازے تو تیر کھڑن میں کہنا حسن مجتبی تواڈی مصیبت یاد کر کے ماتم کرنا ثواب ہے لیکن حسن مجتبی تساں خوش نصیب ہو مدینے چ تانوں تیر لگے بہناں نے کڈ لے پر ہے کربلا دا غریب حسین دس محرم نو تانوں تیر لگے لوکاں بہناں نو اتنی مہلت نہیں دیتی زخماں چوں تیر کڈ سکے اللہ لعنت اللہ علی القوم الظالمین و سعادت الذین